مسیح شریف فرماندے نے میں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نال مدینے دے ایک باغ وچ چلا گیا. آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو موسیٰ دروازہ بند کر جا تے بوئے دے اگے کھلو جا, سیکیورٹی کر, حافظ بن کے دروازے دے اگے کھلو. فرمانے نے میں دروازے کے کھلو گیا, حضور ایک چارپائی آئی انہوں نے لیٹ گئے, آپ تشریف فرما ہو گئے. آپ فرمانے نے تھوڑی دیر بعد اس باغ دے دروازے تے دستک ہوئی. میں عرض کی تھی یا رسول اللہ بوا کھڑکتا ہے, حضور فرمایا کھول دے آن دے تے جیڑا آوے نا انہوں میرے اللہ جنت دی بشارت دے. سیدنا ابو موسیٰ شریف فرمانے نے میں دروازہ کھولے جے میں ہستی ویکھی کیڑی ہے, فرمانے سیدنا ابو بکر صدیق نے بشارت دیتی. آپ تشریف لے حضور کول بیٹھے, فرمانے نے پھر دروازہ بند کر چھڑیا, دو منٹ تری منٹ چار منٹ گزرے, پھر دروازے دے دستک ہوئی. میں عرض کیتی ہے یا رسول اللہ پھر دروازہ کھڑکدا ہے, آپ فرمایا دروازہ کھول جیڑا ہن آوے اون وی بشارت دے دے جنت دی. آندن پھر دروازہ کھولیا تے جے ویکھیا تے سیدنا عمر فاروق, آپ فرمانے پھر دروازے دے دستک. تریجی وار میں عرض کیتی یا رسول اللہ بوئے تے مڑ کوئی, آپ فرمایا کھول دروازہ تے جیڑا آوے اون وی جنت دی بشارت دے. آپ فرمانے تیجی بھائی دروازہ کھولیا تے سیدنا عثمان غنی تشریف لے آئے. اے ہن میرے نبی دے صحابہ نے میرے نبی بشارت دیتی جا رہی ہے.